میرے حسین دا پانی بند کر دیتا گیا ہے. وہ مسلمان بھائیو نہر فرات تے پہرے لگ گئے. یزیدی فوج پانی پیندی ہے پئی, اے جانور پانی پیندے نے پے, یزیدی کتے پانی پیندے نے پے, پر میرے نبی دی اہل بیت واسطے پانی بند کر دیتا گیا ہے. امام علی اکبر واسطے پانی بندے, امام علی اصغر واسطے پانی بندے, سیدہ زینب واسطے پانی بندے, سیدہ ام کلثوم واسطے پانی بندے, میرے امام علی مقام واسطے پانی بندے. مسلمان بھائیو جدو 9 محرم الحرام دا دن آیا, یزیدی فوج میرے امام دی بارگاہ وچ آ گئی. آ کے کہنے لگی اے حسین یا جنگ واسطے تیار ہو جاؤ یا یزیدی بیعت کر لو. میرے امام نے فرمایا اے یزیدی کتیو, اے حسین ابن علی دا ہاتھ اے یزید پلید دے ہاتھ وچ نہیں جا سکتا, میں یزید دی بیعت نہیں کر سکتا. یزید فاسق اور فاجر ہے, یزید شراب پین والا ہے, اللہ دے احکامات کو تبدیل کرنے والا ہے. مسلمان بھائیو یزیدی فوج کہنے لگی پھر حسین جنگ واسطے تیار ہو جا. میرے امام نے فرمایا اے یزیدی فوج اج دی رات مینوں مہلت دے دیو, میں اپنے رب دی عبادت کر لواں, اج دی رات مینوں مہلت دے دیو. جدوں 10 محرم الحرام دا دن چڑھے گا پھر حسین ہر قربانی واسطے تیار ہے. میرے امام نے فرمایا ایک رات دی مہلت دے دیو, میں اپنے رب دے نال ہم کلام ہو لواں, میں اپنے رب دی عبادت کر لواں. مسلمان بھائیو میرے امام خیمے دے اندر چلے گئے, آپ عبادت دے وچ مصروف ہو گئے. جدوں رات دا کچھ حصہ گزریا میرے امام اپنے خیمے چوں نکلے. میرے امام سیدہ زینب دے خیمے دے اندر تشریف لے کے آئے. ویکھیا سیدہ زینب قرآن دی تلاوت کردیاں نے پیاں. میرے امام نے فرمایا بہن زینب 10 محرم الحرام دا دن چڑھے گا, تو میرے نال کی سلوک کریں گے, تو اپنے نانا دے دین واسطے کی قربانیاں دینے گی, کیڑی چیز اپنے نانا دی دین تے قربان کریں گی. ہن مسلمان بھائیو سیدہ زینب نے جڑا جواب دیتا ہے, اوے مسلمان بھائیو او جواب سنن والا ہے. سیدہ زینب نے عرض کی تھی بے ویرا تیری ماں دا نام فاطمہ ہے, میری ماں دا نام فاطمہ ہے, تیرے باپ دا نام علی المرتضی ہے, میرے باپ دا نام علی ہے, تیرا بھی نانا رسول ہے, میرا بھی نانا رسول ہے, تیرے ویر دا نام حسن مجتبی ہے, میرے ویر دا نام حسن مجتبی ہے. بے ویرا تیریاں رگاں وچ علی دا خون ہے, میریاں رگاں وچ بھی علی دا خون ہے. سیدہ زینب نے عرض کی تھی بے ویرا جدوں 10 محرم الحرام دا دن چڑھے گا, بے ویرا تو اپنا 18 سال دا علی اکبر قربان کرے گا, میں اپنا آن قربان کرانگی, تو اپنا علی اصغر قربان کرے گا. ویرا میں اپنا محمد قربان کر دے گی, ویرا تو اپنا سر قلم کروائے گا. ویرا یاد رکھی میں بھی تیری بہن زینب, میں بھی ایسے کربلا دی سرزمین تو یزید کے دربار تک قیدی بن کے جاواں گی. بھائی حسین میں بھی تیری بہنا, تم سر قلم کروائے گا, میں میدان کربلا تو شام تک قیدی بن کے جاواں گی. عرض کر دیا نے وے ویرا تو نیزے تے چڑھ کے قرآن سنائے گا, میں نانا دا فرمان یزید کے دربار دے اندر سناواں گی. مسلمان بھائیو ایک وعدہ سیدہ زینب نے حضرت امام حسین کو لے آئے. سیدہ زینب نے عرض کی تھی حسین ایک وعدہ زینب نال کر لو. سیدہ زینب نے عرض کی تھی ویرا ایک گل یاد رکھی, تیرے سر تے نانا دی دستار ہے, میرے سر تے ماں فاطمہ دی چادر ہے. اے حسین 10 محرم الحرام نو میدان کربلا دے اندر اپنے نانا دی دستار تو نہ ڈگن دیوی, ماں فاطمہ دی چادر میں نہ ڈگن دیواں. علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ, جس
سے دیکھو